اللہ الرحمن الرحیم السلام علیکم اللہ تعالیٰ دے رحم کرم فضل اور شکر دے نال آج دی ویڈیو شروع کر دے ہیں میں ہاں محمد عمیر اور تسی دیکھ رہے ہو اپنا یوٹیوب چینل مٹھو ٹی وی اج میں تھانوں دکھاونا ہاں کہ تھریشر دے نال جڑی گندم ہاں اونوں کتنا گاؤندے ہیں تے ویڈیو شروع کرن تو پہلے تمام دوستاں نوں گزارش ہے کہ میرا چینل مٹھو ٹی وی ضرور سبسکرائب کر لین اور نال لگے ہوئے بیل دے بٹن وی دبا دین آ گئی ہے ہوں لگے ہیں لاؤن لگے شافٹ پاؤن لگ گئی ہے ہوں لگے چلاؤ ہے نا پریشر چل گئی ہے
सारे इधर कणक से ढेर लगा। हाँ चक चक है पसंद आई होगी। वीडियो को लाइक शेयर और चैनल को सब्सक्राइब जरूर करना।